کربلا کے شاہ حسین کربل دے شہیدانے کربل دے شہیدانے ہے پوری وفا کی تھی پوری وفا کی تھی سارا کچھ قربان کر دیتا حتیٰ کہ بچے بھی قربان کر دیتا کنبا سارا کھا دیتا اس وقت شہر آتا ہے کربل دے شہیدانے پوری وفا کی تھی کربل دے اندر کربل دے اندر کربل دے شہیدانے وفا کی تھی کربل دے اندر کربل دے اندر تلوار تلے سیدہ تلوار تلے سیدہ نماز ادا کی تھی تو تے میں ایتھے نماز نہیں پڑھی دی پر امن ماحول دے اندر کوئی پوچھن والا نہیں میاں نماز تے کیوں جاندا پیا ہے قربان جاواں جناب حسین تیرے اس خاندان تو تیرے کنبے تو تیر آ رہے نے تلواراں چلدیاں پیاں نے نیزے چلدے پے نے لیکن پھر بھی نماز قضا نہیں ہوئی اس وقت کہہ رہی ہے کہ تلوار تلے سیدہ ہے نماز ادا کی تھی کربل دے اندر کربل دے شہیدانے پوری وفا کی تھی کربل دے اندر کربل دے اندر گل شروع ہو گئی ایک خط آیا دو خط آئے ہزار خط آئے کئی ہزار خط آئے بلاک جناب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مجبوراً سفر کرنا پیا لیکن جب سفر کر کے گئے تھے انہاں لوگا کیا کہتا محبت نراز رسوان اللہ میں گل سنیں دا پیا کہ لکھ لکھ کے خط بلائی اولاد زہرا دی لکھ لکھ کے خط بلائی اولاد زہرا دی اے صدقے گئی سنائی اولاد مرتضیٰ دی صدقے گئی سنائی اولاد مرتضیٰ دی پھر نال میں منا دے پھر نال میں منا دے اے تو گاتا سادفہ کی دی کربل دے اندر کربل دے اندر کربل شہیدانے پوری وفا کی تھی کربل دے اندر کربل دے اندر رسول پس گئی کربلا دے اندر کوئی حیا نہ کیتا کوئی خیال نہ کیتا عورتاں نال نے پاک کرانا ہے سارا بچے نال نے بوڑھے نال نے سارے نال نے لیکن کوئی حیا نہ آئی وہ سہرا دے تپتے رہتے کی کیتا انہاں لوگاں نے کہ آل رسول کس گئی کربو بلا دے اندر کربو بلا دے اندر سہرا اندر سجاری ظلمات دا سمندر سہرا اندر سجاری ظلمات دا سمندر
کرنا چاہیا انہاں آکھیا ہے کنبہ ختم کر دیو دین مٹ جاسی اسلام ختم ہو جاسی لیکن انہاں نو پتہ نہیں کہ اے مرن تو بعد اور بھی قیمتی بن جانے نے اچھا سبحان اللہ اے رب پاک شہیدانو پاک شہیدانو اوپر سید انا للہ قربانی میرے پتران دی او منظور چکے اللہ ان یاد صبر دیا صبر دا چھوڑا پلا رب پاک شہیدانو رب پاک شہیدانو عظمت عطا کی تھی کربل دے اندر کربل شہیدانے پوری وفا کی تھی کربل دے اندر قربانوں میں سجدے ہوئے کر گئے دھوکے قربانوں میں سجدے ہوئے کر گئے دھوکے ذکر میں اس شہزادے دا جدا نانا پاک رسول فرزند جو فاتح خیبر دا او جدی اماں پاک بطولے فرزند جو فاتح خیبر دا او جدی اماں پاک بطولے آج کے توجہ بڑی قیمتی بات کر رہی ہیں کہ جندے پیارے سجدے نو جندے پیارے سجدے نو او دیا اور یا نانا دینا تولے آج کس گیا نالے 72 باہیں نہیں کی تھی بیعت قبولے وہ پہلے آورینا سیدہ تیرے سے روکے قربانوں میں سجدے ہوئے کر گئے دھوکے قربان ہو گئے ہوئے کر گئے دھوکے پاکاں تے ظلم کر کے اوئی لوگ باتا باقی تھی کربل دے اندر کربل شہیدانے اے پوری بچا کی تھی کربل دے اندر اگر سمجھ آ رہی اگر سمجھ آ رہی تو ذرا کو سبحان اللہ کچھ کو سبحان اللہ ابن زیاد کتنا سادات نو ستایا ابن زیاد کتنا سادات نو ستایا ابن زیاد کتنا سادات نو ستایا کنبہ نبی درس نے کربل دے وچ دہایا کنبہ نبی درس نے کربل دے وچ دہایا مظلوم مسافر نے مظلوم
پاک جائیاں زہرا دیا پاک جائیاں ہرگز نہ بارائیاں یہ گل ہے اور ظالم کھلو کے الزام لگتا ہے انہا پاک ہستیاں تے کہ پردے پہرا گئے نوز باللہ وہ کیڑا کملہ ہے وہ تو کدی سوچے تہا مکینہ لوگاں دے بارے گل کرتا پیاں اے پردے جلس بنیتا زہرا نے سکھایا پردے جلس بنیتا زہرا نے سکھایا زہرا دے پاک جایا ہرگز نہ باہر آیا او تینوں کون آدھے جو زینب بی بی پردے تو باہر آئی ہے تینوں کون آدھے حکملہ تینوں کون آدھے او تینوں کون آدھے جو زینب بی بی پردے تو باہر آئی میں آدھا بیر نیاز دی او تا پاک بطول دی جائی آئی جن مادارا تے باپ علی پردے دی ریت سکھائی ہائی تار لچ کربل زینب بی بی او پردے دی یاد نبھائی ہے پردے دی رسم نیتا زہرا نے سکھایا پردے دی رسم نیتا زہرا نے سکھایا زہرا دی پاک جایا ہرگز نہ باہر آیا زہرا دی پاک جایا ہرگز نہ باہر آیا مشکل گھڑیاں بچے انہاں مشکل گھڑیاں بچے نہ نماز قضا کی تھی کیسے لوگاں کیوں جی ایمان آئی کہ دشمن سامنے پیاسے بھی ہیں تیر بھی چل رہے ظلم دی انتہا ہو رہی ہے لیکن مڑ بھی اس مشکل گھڑی دے اندر نماز قضا نہیں کی دی حسینیوں تو میرے واسطے سبق ہے اگر حسینیوں تو پھر نماز نہیں چھڑنی حسینیت مڑ نماز نہیں چھڑنی اس وقت گھریا کے پردے دے نسوانی کا زہرا نے سکھایا زہرا دے پاک جایا ہرگز نہ باہر آیا زہرا دے پاک جایا ہرگز نہ باہر آیا نہ مشکل گھڑیاں بچے نہ مشکل گھڑیاں بچے نہ نماز قضا کی دی کربل دے اندر کربل دے اندر کربل شہیدان پوری وفا کی دے سب درد پیر کر گئے دیدار کبریادا جدو بندہ شہید ہوتا ہے بولو اللہ اپنا دیدار کریں دے اس وقت کہہ رہیاں کہ سب درد پیر کر کے دیدار کبریادا اے سب درد پیر کر کے دیدار کبریادا سب درد پیر کر کے دیدار کبریادا او دے شہید زندہ
دی انجنے آخری بات سنا رہی ہیں کسی اچھیا کو سبحان اللہ محبت علیہ کو سبحان اللہ ایک پتہ لگے علی دا ذکر ہویا علی والے جھوم کے بولے نے اچھا کیا سبحان اللہ محبت چاہ کے بیٹھ الفت چاہ کے بیٹھ عقیدت چاہ کے علی سونا اس خاتون دا شوہر ہے او جڑی پاک رسول دی دیئے تو اس علم دے شہر دا باب علی جس علم دا شہر نبی ہے انہیں خواب دے وچ دیدار اپنے دیو دتی طاہر نو جھلکیے